میں دھکے دھکے دے نال میرے نہیں پیا۔ کتنی واری میں آکھیا مینوں نہ ٹپیا کر۔ میں بڑا کوئی کر لیا، سد لا نا بیلیاں جیہڑے نوں سدنے، او تے میں تیرا حیا کر گیا موں۔ بھائیا ٹھہر نا، گل سن میری۔ نہیں تے ساڈی بھوئیں توں کیوں تے میں بیلیاں دے سر تے لڑیا ہی کدی نوں۔ توں ادا نکل لا موں تے ہن۔ سد ہن نا بیلیاں۔ تے توں میری لت چ بنھ موں۔ میں تینوں چھکنیاں نا۔ آ بھائیا، ٹھہر جا۔ ٹھہر، مڑ کی آونا۔ تے توں کر کی لئی؟ میں بڑا کجھ کر لئی ہوندا۔ جلدی جا کے۔ جلدی جاتا میں۔ ہاں۔ نہیں، سد لا جیہڑے سدنے۔ او میں سد لئی۔ ادوں بڑا پٹیا کھلا۔ او پٹیا کھلا میں کلا موں نا تاں۔ تے ہن میں وی کلا موں، میری لت چ بنھ۔ لت چ بنھ۔ جلدی جا۔ واہ جی واہ۔ جاندا میں۔ اچھا، اللہ چا۔ ہاں۔ اچھا، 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 خیر، خیر، کی نے، کی ہو گیا؟ چاچو، ادا تے میں تے لڑے اسے۔ ہاں۔ تے جدوں اسی لڑے اسے نا، میں اینوں توڑی آکھیا بھئی ساڈے بنے تے توں نہیں ٹپنا۔ اے مڑ بدمعاشی کر کے آئی ٹپیا۔ او میں کوئی نہ لڑنا۔ بڑا بندہ بنیا کرو، بندہ، ہر بندے نال تیری لڑائی ہوندی، ہر بندے نال۔ میں چپ کرو۔ اس سے میں شیطان ساتھ چھڈ دین جی، میرے گھر کوئی ہتھی پمدا تے میں پمدا اگوں۔ بس کر۔ میرا پت، تہاڈی کیوں لڑائی ہے؟ کس وجہ توں ہے؟ کوئی پتہ نہیں کی ہے، ایسو جی میرے گل پا جاندا ٹھٹے۔ میں تے کوئی نہ لڑے، او تو انہاں میں گالی کڈی، میں تینوں کجھ آکھیا ہے؟ بال دی گل آئی نا، ہک میں جو آکھیا، او ان کائی نہ، یہ اٹھیا۔ تو کیوں آکھیا یہ نے؟ تے میں کس لئی آکھیا یہ نے؟ بے ایمان آ۔ اوئے ہوئے، بڑیا، تسی کسے ویلے انج ہوندے ہو، وچوں تہاڈے نال انج نا تیلا وی نہیں لگدا، ہیں؟ تے کسے ویلے ہک دوجے they would very ہوئے کھلوتے ہوندے ہو، انج نہ کیتا کرو، تسی دوویں بیلی بھرا ہو، تے بیلی بڑیاں شئیاں ہوندیاں نو۔ تے نہ انج کیتا کر تے نہ لڑے کرو۔ توں، میں بڑا ویندا پیا، کھڑو جا۔ پیو تیرا مر گیا، تو میں نہ آکھیا بھئی، آ جیہڑی نشانی ہے، تیرا پتر وی ہے تے بھتریا وی ہے، تے تو چھورا میں نک تے کیتا۔ اس سے چاچو میں تیرا ڈھیر حیا کردا، ابو تو میری سوکنے تائیں کر گیا ہی۔ نہیں تاں اور۔ چنگا تو حیا پیا کرے نا بھئی، دوئے دے کسے نہ کسے دے ہتھی تو پیا ہونا۔ نہ انج کیتا کر۔ ٹھیک ہے۔ تے ہن نہ کس گھر نہ لویں۔ تے جا شاباش۔ ٹھیک ہے۔ کجھ ویکھیا کر، کجھ ویکھیا کر۔ توں، ایہہ ہے، او تینوں پتہ ہے، بھئی انہاں دا ایہہ نوکر ہے نا، او تاں بندے راہ جاندے کسے گل پے جاندے نے کسے نہ کسے دے۔ تے اسی ماڑے بندے آں، اسی غریب آدمی آں، سانوں کائی نہیں لوڑ ہو۔ چاچا پتہ ہی کی ہے، ایہہ تے میں لڑیا سی، ادوں ایہہ تے بیلیاں نے میرے نال لڑ پیا، انہاں میں مار مور لیا، تے نیٹ دی گل آئی، آئی میں کہ شاید کلا میں ہی دھکے دھکے مار مور لیا۔ ساتھ وی چنگا وقت آ، سانوں وی گجیا چنگا سنیندا، لیکن بس حالات سانوں انج کر چھڈیا تے اسی آنے تے نہ رہے۔ ہور انہاں نوں اسی دسیا، ایہہ جتنے اک سردار ہے نو، لیکن ہن کیویں درگزر کرنی چاہیدی۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے، چل تینوں گھر لے جاواں۔ ادوں ویکھے نا گاں، ایڈے اوکھے نوکر وڈھ کے لیاندے نے تے انہاں نوں کھانا ہی نہیں آندا۔ چا چا کے تے پیراں چ پئیاں وگیندیاں نے۔ ایڈیاں کئیاں بے سنتا مال ہو گیا نا۔ تے تسی سکون نال کھائے ہو، لڑدیاں وی ہو تے کھاندیاں وی ہو۔ اوئے ہوئے۔ ایدوں ویکھے نا، ہیٹھ وڑی کھلوتی ہے، ایدوں نہیں سو کھاونا، تھلوں کھاونے سو پٹھے۔ کی ہویا میرا پتر، کیوں روندا آمنا ہے؟ او جے اماں نا علی، علی او اج موڑ دیا مینوں مار لیا۔ او کیڑا علی؟ علی آ جیڑا ہے یوسف پریمی دا نہیں، او حرام دا چاہیو ہے سو، او۔ تے تینوں کوئی نہیں، تیرے ہتھ کوئی نہیں، توں اونوں کوئی نوں کٹ سکدا۔ او گل ٹھیک ہے، لیکن او ہے وڈا۔ تے مار لیندا دوئی تری وار، ادھر رکھو نا جی، کپڑے ہی پاڑ چھوڑے سو۔ اوہدے پیو کوئی نوں لا کے کپڑے دیندا، جیڑا پاڑ دیندا، روزانہ کپڑے پڑا کے گھر آ وڑدا۔ تو وڈا تے اونوں شرم حیا کوئی نہیں آندا۔ او ہے ہی او جیا بے غیرت جیا۔ او ہے ہی بے غیرت تے توں وی بے غیرت بن کے وکھا نا اونوں۔ مری کے گھر آ وڑدا تے مڑ آندا، اماں مینوں علی ماریا ہے۔ ٹھیک ہے، ہن آ جاسی حساب وچ۔ کیویں حساب وچ آ ویسی؟ کٹ کھا کے تریے دا گھر آ کے دسینا پیا مینوں کٹیا۔ نہیں، ہن مرندا، ہن اسی کجھ بندے دے بچے بندے آئے، سارے ویکھیا، لیکن او نہیں کھلوندا پیا۔ تو کیوں لڑدا تیرے نال؟ مینوں ایہہ دس، اوہدا کوئی زمین دا حساب ہے جیڑا تیرے نال او لڑدا پیا، وی جیڑا اوہنے سانوں حصے دیونے نے؟ او میں اس دے اگلے دن انج تھوڑا جیہا لڑیا سے تے او ہن او گل ڈھیر ودھاؤ اے۔ ودھاؤ ہن تے اسی وی ودھا لیساں۔ او پریمی یوسف نال تے میں گل کریساں بھئی اپنے بھتریے نوں ڈک کے رکھ، نہیں تے ہڈیاں نوں نون اسی وی لا چھڑساں۔ ہاں، اجے ہن کجھ کیتے اوہنے تے میں سارے ویکھیا اوہدے ول، لیکن او نہیں کھلو۔ میرا پتر، تہانوں آمدا نہیں عقل، بھئی اونوں وی توں پھڑ کے اتھے جھمبیا نا تے کٹ کے آویں تے میں تینوں تاں مناں بھئی توں وی ٹکر کھانا۔ ٹکر کھا کے حرام کیتی جانا توں تاں۔ ٹکر دی گل نہیں جی، او جس لے ڈھیر گل بنی ہے نا لڑن دی، او اتنا دا ہی اوہدا چاچا آ گیا تے او چھڑا لیا۔ چاچا تے مڑ اتوں آ کے لے نہیں سو لاونے۔ چاچے نے تے ودھایا تے چاچے نے گھر بنھ کے کوئی نہیں سو رکھے۔ تے میں جا کے ہن گل کریساں، تیرے پیو نوں تے بولنا کوئی نہیں سو آمدا اوہدے اگوں۔ اے نا، اے تیرے پیو گل کوئی نہ نبیڑنی، تے میں آپ خود نبیڑاں گی۔ تیرا پیو جیہڑا نا ہے بدھو ہے تے انہاں دے تھلے لگا ودا۔ میں کر لینی، آ جا، کپڑے دیں تینوں۔ آ جا، پتہ نہیں کدے وڑیا ہونا ابھی۔ اوئے، کدے ترکھے ترکھے جاؤ، ماں پوت کدے جاؤ؟ تے توں کدوں پیا آنا ہے؟ او میں تے اتھے آ ڈباں دے چک وچ گیا، موں کم آہی تے تسی آ کدے آئے جاؤ او دے پریمی دی بھینی تے؟ میں پریمی والے جاؤں ہاں۔ ایدوں ویکھے نا مار مار کے نا میرے پتر دی کی حالت چا کیتی۔ ایدوں ویکھے نا کپڑے وی چا پاڑے سو دے بھتریے۔ او پڑیے، بالاں دی لڑائی ہے تے نکی نکی گل نوں اگاں ودھا رکھیا۔ اگاں گھٹ ہو رہا۔ چل چپ کر کے بہو۔ او کوئی نوں سانوں کھاون نوں دیندا پیا، جیہڑا توں ڈردا رہنا تے نہ پاون نوں دیندا ہے۔ ہن انہاں دمی رس پونا ہے۔ ساڈی ایویں کی ہو سکدا، وڈیاں دی لڑائی ہے، او اگاں توں ٹرے نہ گھر۔ میں تے جا کے رہنا ای۔ توں اے انج اوہدے تھلے لگا ہویا۔ مینوں تے شک ہے ہن وی توں ادھروں ہی آمدا پیا۔ او بڑیے، میں اے گل کرینا بھئی بالاں دی لڑائی ہے تے بالاں دی لڑائی کیہڑی ہوندی ہے؟ میں تے اونوں پچھ کے رہنا، میرے پت نوں تریے دن دا مریندا پیا ہے، اونوں کپڑے لاہ دیندا ہے، اونوں کھاون نوں دیندا ہے۔ او آیا ہی اپنے بھتریے نوں لے کے تے گھر وگ گیا۔ کیہڑی گل؟ بڑا تسی آپاں تے لڑے ہو، توں ایویں ویلا ماں دا اگے پتہ کوئی نوں۔ اونوں آکھیا وکھا نا، او موڑی شکار گھتن واسطے، واسطے چھوہارا آپے مکا لیساں موں۔ ہاں۔ کدا ہور جا تے۔ چپ کر کے توں وی بہہ جا، توں وی بہہ جا، پیو ورگیا کٹ کھا کے گھر آ وڑدا۔ تے اگوں پیو وی تیرا اوہو جیہا۔ او میں آہنا کیویں اس نوں اگاں رولے نوں ودھاون نالوں اتھائیں تسی بس چپ کرو بس۔ جیہڑی ہو گئی او ایہدے ہتھ نال کہیں نہ۔ ایہدے ہتھ؟ ہاں۔ ایہدے ہتھ کوئی نہ، او تاں وڈا سارا وچارے بال نوں کٹ کٹ کے فنا چا کیتا سو۔ اچھا، او نال گل کر لیساں تے ہن گل میں کوئی نوں جاونا، میں پہلے پریمی یوسف دے متھے لگنا ای۔ او کوئی ایہہ تے نہیں بھئی سانوں دانے پا دیندا ہے۔ او تینوں کوئی روپیہ دیندا، تیری جیباں چ پا، جیہڑا توں اس توں ڈردا، اوہدے کول نوں جاون دیندا۔ ہک تاں پتہ نہیں کن سارے مڑ کھد جانے تے تہاڈی سوانیاں دی وجہ توں اساں وڈیاں لڑ پونا۔ اچھا، ہاں۔ زنانیاں تے کن کھاندیاں، مرد جیہڑا چڈو آ کے گھر وڑ بہندے نے۔ لے دس، ہن تینوں کیہڑا بندہ سمجھاوے؟ توں مینوں کجھ نہ سمجھا، میں اوہدے اڈ مڈ نوں جاندی آں پریمی یوسف دے نوں، ٹھیک ہے نا؟ ہاں، گھٹ میں تاں بھکھ لگی ہوئی، روٹی پکا۔ تینوں تے ٹکر دی پئی ہے نہیں بھئی جا کے گل کر لویے۔ او رولا کڈھو پراں چلیے۔ ہاں، اور ابا جنا گھٹ ہو رہی ہے، مڑ کر لیساں۔ توں کوئی نہیں جانا میرے نال۔ او بڑی کر لینے آں گل، کی خیر تئی۔ مینوں آ شام تائیں فیصلہ چاہیدا۔ پریمی یوسف نوں لے کے اتھے آونا، میں خود گل کرنی بھئی تیرے بھتریے دی کیہڑی میرے نال پتر نال دشمنی۔ اچھا، میں کر لینا اور باجا۔ ہاں۔ گھر تے آئے۔ مینوں شام تائیں چاہیدا۔ توں وی اک لگیا ہویا تھلے۔ ہن اوندے نال مک جاندے آئے ہو۔ بڑی واری ویکھیا، لیکن ہن اوہدیاں ستاں نسلاں یاد کریسن، ایہنوں چھیڑیا۔ میرے نال ہی موقع لے لیا۔ بڑا کر لیندے آئے اوہدے نال۔ السلام علیکم جی، محسن پتر، کی حال ہے؟ خیر ہے پتر۔ کہیں دے نال گلاں لگا ہویا ہے؟ کوئی نہیں، آ اتھے بدمعاش چھٹا ہویا تے اونوں سیٹ کرنا۔ اچھا، میرے پت جلدی کر، ہک تاں لگا ہویا میلہ شکھلی دا۔ جی۔ او وی تینوں وکھا لیاونا ہے تے نالے اج او جیہڑا نا 165 گندے والا، جی۔ اتھے اج کتیاں دی لڑائی ہے تے ایڈی لڑائی ہے بھئی چھوڑ گلاں دے۔ پٹھے کر لے نیں؟ جی ہاں، سارے۔ ہلا میرے پتر، جلدی کر، پھڑ آؤ نا مجھ دے شمار انہاں دے، شاباش، ٹر میرا پتر، شاباش، ہنے کر لینے آں۔ شاباش میرا پتر، شاباش، جلدی کر جی، کیونکہ میلے تے جاونا ہے۔ تے ہور طبیعت شبیعت ٹھیک ودی ہے؟ ٹھیک ٹھاک۔ روٹی شوٹی ٹھیک آمدی پئی ہے؟ جی ہاں۔ ہلا شاباش میرا پتر، شاباش بھائی، بہت چنگا بندہ ہے توں۔ تے اللہ خیر، پیسے شیسے کجھ ہے نہیں یا میں لا جاونے نہیں میلے تے؟ پیسے کو بھلا 200-300۔ ہلا 200-300 مڈھوں۔ جی ہاں۔ ہلا کر لینے آں، کوئی 1000-1500 تینوں ہور دینے آں۔ جی ہاں۔ تے مڑ اللہ خیر کرے تاں توں اپنا میلہ ہی ویکھنا۔ آ کھوسی ایں چھیکا ایں کر کے، آ ایتھے سٹ ایتھے۔ واہ بھائی واہ، بڑا چنگا پتر ایں توں تے بڑیاں جناب صفائیاں سفائیاں۔ ویکھے نا، مال وچ صفائی ہووے تاں اتوں ہی بندہ آ جاوے تاں وی شاباش گدیندا ہے۔ جی ہاں۔ کی حال ہے؟ ٹھیک ہو؟ جی، اللہ دے کرم، شکر الحمدللہ، تسی سناؤ؟ بس ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ خیر کہ کیویں توں اپنا آون ہویا؟ مارے، میں تینوں کراں نویں گل۔ اچھا، حکم کرو۔ میرے پتر نوں ماریا علی نے۔ اچھا۔ ٹھیک ہے نا؟ ایہدا پیو تے چتو۔ تے میں چتو والی کرنی کائی نہیں۔ اچھا۔ جد تک میں انہاں نوں سنیہا نہ دیواں، تے میرا ناں وی فرزانہ کائی نوں۔ تے میں میاں کولوں کوئی نوں پچھنا دسنا پیا، میں کراں کہ نہ کراں۔ تے اس کیوں ماریا؟ کس وجہ توں ماریا سو؟ تریے دن دا میرے پت نوں پھنڈی کھڑا، مینوں ایہہ دس، سانوں کوئی دانے سٹ کے دیندا رہندا ہے؟ ہن آخر کوئی نہ کوئی گل دی وجہ تاں ہونی وی ہے نا، کوئی اس دا جرم ہے، اس دا جرم ہے۔ میچ کھیڈدے تے میچ توں کتے اوتھے لڑے نیں، تے ہن ایتھے جدوں نپیندا کسے بنے تے ویکھ لیندا ای، کسے سڑک تے ویکھ لیندا ای، تے اینوں پھڑ کے کٹ چھڈدا۔ او جیہڑا پریمی دا پتر ہے؟ پریمی دا بھتریا جیہڑا ہے۔ اچھا، او پریمی دا بھتریا ہے؟ ہاں۔ اچھا چلو، میں کر لینا۔ ایہہ تینوں اک 10 منٹاں دے اندر اندر کھڑوک سنی جاسی۔ مینوں وی نال سدی۔ میں وی اینوں دسنا پتہ پریمی وی کیویں اوہدے بھتریے ہتھ لایا ہے۔ او میرا تے بندہ چتو جیہڑا اندر وڑ کے باہر آندا ڈر کے۔ تے میں کوئی نوں ڈرنا کسے توں۔ ایہہ میں ہنے کر لینا، کر لینا۔ ایہہ مینوں گل دا نا انصاف لے کے دیونا ای، تاں ہنی لے کے دیونا ای، نہیں تاں میں اوہدے گھر وگ جاونا ای۔ میں ہنے کر دینا، ہنے کر دینا۔ آ بس تھوڑا جیہا ایہنے نکا جیہا کم رہندا، کر کے تے اسی اگاں آمدے پئے آں، تسی ٹرو۔ چلو ٹھیک ہے، آ جاوے۔ ایہہ میرا پتر کم ہو گیا؟ جی ہاں۔ اچھا، ایہہ صفائی سفوئی ٹھیک ہو گئی ہے؟ ٹھیک ہو گئی۔ ہن تسی انج کرو بھئی، نہا دھو لیو، تیاری کرو، تے میں ایدوں ہو لواں تے مڑ میلے تے جانے آں۔ ٹھیک ہے۔ ہلو میرا بھائی، ہلو۔ ایہہ تیرے پیو دا نلکا، توں ایتھے بڑا دیا۔ نہیں، تیرے پیو دا نلکا۔ اگلی وار وی جھلیا نہیں تے ہن وی میں جھلنی آئی۔ ہاں، میں اگلی کابڑی ویچ مار تے اوہدے چاچو آ گیا، میں تینوں ٹال تو نہیں۔ میں اوہدے چاچو دا حیا ہے نا، تے میں جاندا تیرے پیو نوں وی۔ ہاں، موٹو جیہا توں پیو بنا۔ چل، چل، بس کر۔ اوئے، اوئے، بدمعاش ہوئے ہن وی۔ بدمعاش رکھیا ہویا ہے۔ غیرت ہے تیرے منہ توں۔ اسی ٹکر اپنے گھروں کھاندے آں۔ چپ، میرا پت، چپ۔ چاچو آئی، میں نلکے اپنے تے منہ دھوندا پیا، پتو آ کے جی مینوں مارن لگ گیا۔ مارن لگ پیا گچ جئی نا۔ چل پا جتی، جتی پا۔ چل اگاں گھر جا کے دھوویں، چل دفعہ۔ نہ، نہ، میرا پت، نہ لڑے کرو، میں اودوں وی تہانوں منت کیتی آ۔ جی۔ ایہہ لڑائیاں نہیں چنگیاں، نکیاں نکیاں لڑائیاں نا کدی وڈیاں دا پھاہ بن جانیاں۔ تے آ ویہندا پیا پترا، اس توں وڑا گیا کر۔ او مر جاون والا مینوں بانہہ پھدا گیا تے اس مینوں بانہہ پا چھڈی ہوئی ہے۔ جی۔ تے میں چپ کر جانا، میں نہ او جانے تے کسے نوں نہ دسی تے آ ویکھنا۔ ٹھیک ہے جی۔ نہ لڑے کرو۔ لیکن ہن کو ہوڑی کی اچھے ٹائم جس ویلے نا، ایتھوں ساڈے آلوں ٹپدا ہے، ایتھوں پانی پی کے ہن ایتھوں ٹپسی نہیں، ہن ایتھوں ٹپسی نہیں۔ ٹھیک ہے، جا۔ ٹھیک ہے۔ ایہہ چھوہر کدی نہ مینوں لگدا ہے، انہاں شریکاں چ میری بے عزتی وی ہونی ہے۔ ایہہ چھوہر میری بے عزتی کرانی ہے، اواڑ گواڑ شریکاں دا ہے۔ ایہہ او مر جاون والا مینوں بانہہ پھدا گیا، اس تے مینوں بانہہ دے چھڈی ہوئی۔ میں کراں تے کراں کی، سمجھ نہیں آندی۔ تے انہاں چھوہراں دی لڑائیاں توں مینوں لگدا ہے کہ میرا تے ایتھے ہور لگدا وی کوئی نہیں، بھئی سارے شریک ہن، انہاں تے تاں کتاڑیاں مارنیاں۔ ایہدا وی کوئی حل کرنے آں۔ اوئے ہوئے ہوئے۔ بڑا جی، بن گئی۔ السلام علیکم۔ کدے منہ چائی جانا؟ کدے جاؤں ہے؟ تینوں میں کئی واری آکھیا جی بھائی، توں اپنا بندے دا پتر بن کے رہیا۔ بندے دا پتر بن کے رہیا۔ گل کی ہوئی ہے؟ بندے دا پتر بن کے رہیا کر۔ تیرے تمیز کائی نہیں۔ دسو صحیح۔ او بیت، مڑ میرے کو بولدا پیا توں؟ ایہہ کیہڑے بدمعاش چھڈے ہوئے؟ ہیں؟ کیہڑے بدمعاش چھڈے ہوئے؟ ایدے ہو رہا، ایدے۔ کی بدمعاشی تساں بنائی ہوئی؟ مار جی تے او میری رعیت دے بندے نے۔ تسی جس ویلے وگدے ہو، اس ویلے بال نوں ڈھائی کھلوتی ہوندی ہو۔ تہاڈے تمیز کائی نہیں۔ اک منٹ، گل او میں نہیں سننی گل تیری۔ مڑ۔ مار جی۔ او کی سناونی ہے توں؟ او بال نوں وگدے ہو، تسی ڈھا دیندے ہو۔ او کی اوہدا سائیں کوئی نہیں؟ ہیں؟ میرا ایندے چ کوئی نہیں گناہ، میری گل تے سمجھو، مینوں بولن تے دیو۔ بولن تے دیو۔ میرے سن سن کے کن کالے ہو گئے۔ اوئے بال کدے آپس تے لڑن تے میں او چھوہر دی منت کیتی تے اینوں الٹا میں چاٹاں ماریاں نے بھتریے نوں۔ میرے وس کجھ نہیں ہے، اوندا پیو مر گیا، میں اس دا مڑ توں چاٹاں ماریاں، چاٹاں ماریاں، چاٹے توں چاچا لگنا ہے۔ آئندہ واسطے اگر چھوہر دے نوں کسے اکھ وی پٹ کے ویکھے نا، میں تیری جند کڈھ کے رکھ دیساں۔ وڈے بدمعاش آ گئے ہو تسی۔ تہانوں پتہ کوئی نہیں پیا کیندے رعیت بیٹھے نو۔ او کیندے رعیت بیٹھے نو، کیندے کول کم کریندے پئے۔ جو اٹھ پہر پمدے نے اتوں بدمعاشی پئی ہوندی، جو اٹھ پہر پمدے نے بدمعاشی پئی ہوندی۔ میں کھلے تلے دے ساہ چھک لیساں۔ مڑ اگے تے کر کے گل کر میرے نال۔ وڈے بدمعاش آ گئے نو۔ میرے نال آ کتا گل کر کے میں چھک دیونی اک مڑ۔ صحیح سیانے آکھ گئے، غریب ہونا بڑا وڈا جرم ہے۔ یا اللہ، اس دنیا تے نا جینا بہوں عذاب ہو گیا، بہوں عذاب ہو گیا۔ توں ہی جانی جان۔ ہور جی؟ کی حال ہے پتر کھاوا؟ ٹھیک ٹھاک۔ حال بنا؟ فٹ۔ پڑھائی دی سنا۔ فٹ جا رہی ہے۔ ہن سائنس رکھی ہوئی ہو کہ آرٹس؟ ہاں، سائنس ہی ہے تے نال میں کمپیوٹر آپریٹر، کمپیوٹر دی ٹیکنالوجی کر رہیا۔ کورس کر رہیا جی، ٹائپنگ ماسٹر۔ اللہ بچڑا تینوں صحت دے۔ بس تہاڈی دعاواں نال ہی جی۔ تینوں رنگ لائے۔ تہاڈی دعاواں نال انشاءاللہ تعالیٰ اج اس نتیجے تے پہنچے ہاں جی۔ اگے اسی نہ پڑھیا سے، بھرا میرے ان پڑھ سارے جاہل۔ پچھوں اللہ کرے توں پڑھ جاویں پترا۔ ایہہ تہاڈے حالات ویکھ کے میں اج ہاں، اگلی میری عمر نہیں رہی۔ تے ہن شالا بس رب تہانوں رنگ لائے۔ میں وی ہن ہو گیا بڈھڑا پترا۔ ہاں جی۔ تے کوئی میری سُر وی کیتی کرو۔ ادا ہی ہن میرا پتر تینوں پچھلے اتوار نوں دی چھٹی آئی تے مڑ گھر آیا ہی کوئی نہ۔ میریاں تاں مڑ اکھیں لگیاں رہیاں۔ راہ دے اُتے اڈیاں رہیاں میرا پترا، تے توں کوئی نہ، تیری اودا ڈُکی وی نہ تے نہ آیو۔ او بس مڑ تھوڑی ڈیوٹی تے سخت ہو گئی ہے نا، زیادہ مصروفیات بن گئے، تاں میں تے پڑھ نہ سکیا۔ تے ہن اگاں توں میں ٹائم نال آندا جاساں، کیونکہ ہن ساڈی ختم ہویا کھلوتا کورس۔ عنقریب ہی پکا پکا میں دکان بنا لینی ہے 164۔ ایتھے میں رہنا ہے، ٹھیک ہے جی۔ ٹھیک۔ ہاں، تہاڈے کول ہے۔ ٹھیک ہے، جا پت کوئی ہن پڑھ لکھ لا۔ ٹھیک ہو گیا جی، میں جانا کیونکہ میرا مڑ استاد پچھسن بھئی گھر دا کم کیتا ہی کہ نہیں۔ ہاں، ٹائم ہی ہویا کھلوتا ہے، میں مڑ جا کے پھر کوئی ہور کم کرنا ہے۔ اچھا، اللہ رنگ، اللہ رنگ۔ جا۔ ٹھیک، اوکے۔ السلام علیکم سردار صاحب۔ ہاں بھائی پریمی، کیا حال ہے؟ ٹھیک ہیں؟ ٹھیک ٹھاک ہیں۔ اک جی گزارش لے کے آیا۔ بس۔ تے بھوئیں تے کیوں بہنا ہے؟ اُتے بہہ جا۔ کوئی نہیں جی، ساڈی او توں ساڈا اپنا پتر ہیں تے کوئی فرق نہیں پوندا، توں بہہ جا اُتے۔ گل دس کھول کے، کائیں تینوں کوئی کسے تکلیف پہنچائی؟ آ جا، بہہ جا۔ تیرا پیو ساڈے پیو کول نوکر آ، تیرا دادا ساڈی خدمت دادے دی کردا رہیا، تے ہن ساڈا تاں توں اپنا پتر ہویا پریمی، ایہہ کیہڑی گل اے؟ اوہ کجھ تے سمجھ کے آیا جے، میں تہانوں سردار وی سمجھنا۔ تسی ساڈی بیواں دی جا بجا وی ہو۔ اج تے دسو جی، میں کدی وعدہ کیتا ہووے، میرے پیو کدی وعدہ کیتا ہووے؟ کوئی نہ، کوئی نہ۔ تہاڈی وراثت وچ کدی کسے نال وعدہ کیتا ہووے؟ کوئی نہ۔ تے مڑ اتنا وعدہ تہاڈی واسطے چنگا نہ۔ خیر تاں ہے، کاں ہے تیرے نال وعدہ؟ تے ایہہ دسو کہ غریب ہونا بڑا وڈا جرم ہے؟ غریب آں تاں تسی ساڈے نال انج کریندے ہو۔ او بچڑا، کوئی گل تاں دس، کیوں روندا کیوں؟ گل دس توں کھول کے۔ تیرے بھرا وریام نہ کوئی دسیا نہ پچھیا۔ تے سارا مینوں مار لیا سی۔ چاٹاں ایتھے نہیں لگیاں، ایتھے لگیاں۔ دکھ اس گل دا ہے۔ میرے پیو ساری زندگی تہاڈی نوکری کیتی، نوکر بن کے رہیا۔ ست پشتاں ساڈیاں ایویں ہی اڈیاں۔ تے دسو میرا کیہڑا جرم ہے؟ میں کیہڑے وعدے تہاڈے نال کیتے نیں؟ کوئی وعدہ کیتا تے دسو مینوں۔ دسو میں کوئی وعدہ تہاڈے نال کیتا ہووے؟ اک واری آ میرے نال انج نہ کرنا۔ سارا جہان ساڈے نال کردا رہیا۔ یوسف، گل اے، میری گل سن، جداں تائیں نا بھراواں میرے سر تے پگ رکھی رکھی ہے نا، ایتھے نر چڑیاں نوں حکم نہ ہوندا۔ جدوں کا میں بہہ گیا، اودوں کا ڈڈاں ہی وساکھی چڑھ پئیاں۔ ہن مار وریام وی مریندا ہویا بندیاں نوں۔ گل اتنی کائی نہیں مہر جی۔ ٹھیک ہے، او تہاڈا کم کردے نیں، او تہاڈے سیری نیں، اسی وی تہاڈا کم کردے ہاسے، لیکن اتنی ہن میری گنجائش نہیں ہے۔ جدوں دی میری گردے چ پیڑ ہوندی ہے نا، میرے کول کم نہیں ہوندا۔ جدوں مینوں کم آکھیا نا مہر وریام، میں کدی نہ نہ کیتی۔ ہن میرے کول کم نہیں ہوندا۔ او جیہڑے اوہدے کول آئے بیٹھے نیں، او میرا بھتریا ہے، فساد دی جڑ۔ اوہدا پیو مر گیا، او بانہہ مینوں پھدا گیا۔ پر او چھوہر میرا جینا حرام کیتا ہے۔ او کدی بال بال آپس وچ لڑے نیں۔ حالانکہ چھوہر دی میں منتاں کریندا رہیا بھئی ایہہ چھوہر چگولے تے ایندے نال کھیڈیا ہی نہ کر۔ او کھیڈدے تے اسے ٹائم لڑ پئے۔ اصل کی آکھنا، جیہڑی اوہدی ماں ہے نا، او اک زہر دی گڈھی ہے۔ تے میرا چھوہر نا پڑدو جیہڑا ہے، او کدے گیا پڑدی چھوہر؟ کھاوری۔ کھاوری تے او تے وگ گیا سکول۔ ہاں، بڑا تمیز تے بڑا احترام نال پیش ہوندا، اوہدا تے مل ہی کوئی نہیں جی۔ او تہاڈا تخم ہے۔ اوہنوں آکھو سدے تاں سہی، جیہڑا ہن نواں نواں مور بنیا وریام، معلوم ہوندا ہے کام وچ آئی ودا۔ میں تے جی ابو جی۔ وریام، میرے بھرا نوں سد، چاچے اپنے۔ وریام؟ ہاں، ہاں۔ میں ہنے سد کے آیا جی، ہنے آیا میں۔ سد لے۔ میں تے ہن وی منت کرینا، تسی او جنے بھرا نہ آپس وچ لڑو، او جنے۔ میں غریب ہاں، تے غریب ہونا بڑا وڈا جرم ہے، او جانے۔ میرا کہیں نہ کہیں گزارا ہو جاسی۔ میں اس تہاڈے تھیں چوں نکل جانا۔ ابو جی۔ جی، السلام علیکم جی۔ کی حال ہے بھائی جان؟ شاباش تے رحمت نے، شاباش نے، اینے رعیت وسائی سو جیویں وسائی کھلے۔ ہن بھائی جان کی ہویا؟ اس کی تینوں تکلیف دتی، اس کی آکھیا جے روندا بیٹھا، اینوں کیوں مارے؟ او بھائی جان، گل انج ہوئی ہے بھائی، او اپنا روک نہیں ودا۔ اس دی حالات ویکھی ہی نہیں۔ کی ہویا؟ گل دس۔ اورا پترو، اے کدے آئے؟ اورا۔ ادوں میں اوہدی حالات ویکھو نا، جیہڑی انہاں دے بھتریے کٹ کٹ کے اوہنوں ویران کر دتا۔ اے ہن ایدوں ویکھو نا، مہر جی، ایدوں ویکھو جیہڑی حالات ہوئی ہوئی ہے۔ اوہدی ماں میرے کول گئی، اس مینوں پٹ پٹ کے تے اس آکھیا، "ماں جی، اسی تہاڈی رعیت بیٹھے آں۔" ایدوں چھوہر دا منہ ویکھ، ایدوں ویکھ۔ مہر جی، تسی ایہہ گل کریندے ہو، پچھ کے اپنے، اک اس کجھ لگدے توں، ہن آپاں تے رس گئے نو۔ آئے ہن نہ کھیڈدے پئے کرکٹ۔ دسو، میں پاگل نہیں، میں سیانا بندہ۔ بالاں مگر میں کسے نال کیوں انا بناواں یا کسے دتی کیوں پاواں؟ انہاں تاں گھر رس پاؤنا ہوندا۔ تے مار مار کے میں چٹ نہ میرا منہ کٹ چھڈیا۔ مینوں ہک واری انہاں الامہ دتا، دوئی واری دتا، مینوں دو واری سمجھایا، انہاں دی سمجھ وچ گل نہیں آئی۔ میرا بھائی جان دماغ خراب ہو گیا۔ اونج آکھو کہ میں تہاڈے تھیں چوں نکل جانا، میں بانڈا چا جانا۔ ایہو گل ہے تے میں ہن اس تھیں چ نہ ہو سکدا۔ ٹھیک ہے مہر جی۔ نہیں، نہیں پریمی، کدے جانا ایں باہو توں؟ میں تینوں اتھوں تائیں نہ جاون دیواں۔ انہاں بھراواں مینوں ذلیل کیتا اے۔ ایہہ دسو، جتھاں تائیں میرے کار سر چلدے رہن، میں اتھے دس کوئی جے میں تہاڈے نال وعدہ زندگی چ کیتا۔ تاں ہی تے تہاڈے میرے پیو کیتا ہووے۔ تاں ہی تے تہاڈے میرے دادے، انہاں بوڑنی اے پچھلیاں۔ ایہہ ہن کئی نہ۔ بھلے اتنا تے چھوڑ۔ اجے تائیں میں جیندا بیٹھا، میں نہیں جاون نہیں دیندا انتظام۔ نہ لڑائیاں پایا کر، ویکھ لے۔ جیسے میں اکھیں نوٹ گیا پچھے وریام ہوراں دی مرضی۔ تیری نکی لڑائی، تیری نکی گلاں۔ بھلا وے، ووٹ وی تہاڈا بھلا، پچھ کے چھوہر توں۔ ایہہ لڑے ہوئے آئی، او تاں بیلی ہے ہی نہیں۔ ساڈے تسی دھیاں پتر او۔ او ماریا اس تینوں؟ نہیں مار جی، او ساڈی صلح ہی ہو گئی، ساڈی لڑائی کائی نہ آئی۔ مارو، میرے سر لتر مارو۔ مینوں تسی ہن اتھے مارو، تہاڈا حق بندا اے۔ او سندا کھلا ساریاں۔ او میں سندا کھلا مار جی۔ تے ٹھیک اے یار، جو کجھ وی ہو گیا، توں ساڈا وڈا بھرا ایں ساڈا، میں جیویں توں آکھنا میں اونجے کر چھوڑ۔ بس میرا نکا بھرا اے نا، ایندے کول معافی منگ۔ میں جناب معافی منگ معافی، ایہہ ساڈا پتر اے، ساڈا کمی نہیں۔ یار، نہیں، نہیں۔ پریمی صاحب، یار غلطی ہو گئی اے یار، جاون دے ہن اس گل نوں، غلطی دی معذرت کر لینے آں یار۔ تسی معافی منگو، سردار سردار ہوندے نے، لیکن دل وچ سوچیا کرو، اسی غریب ہاں تے چلو انسان تاں ہیں نا۔ نہیں، نہیں یار، توں کیوں غریب ایں؟ اٹھی وے، میں توں جپھی پا یار۔ پریمی صاحب، ایہہ گلاں نہیں جیہڑا نا، ایہہ میں غصے نہیں ہونا۔ چلو ٹھیک اے، میرے کولوں غلطی ہو گئی اے۔ تے روونا شوونا نہیں۔ بس جو کجھ ہو گیا یار، اس ٹائم میں وی کاوڑے چ میں آ گیا تے ایہہ چھوٹے موٹے تے میرے وڈے بھرا نوں تو ایویں معاف کر دے پریمی، ہن معاف کر دے پترا۔ معاف کر دتا، معاف کر دتا۔ چنگی رعیت جیہڑی ہوندی اے، او پتراں دے برابر ہوندی اے۔ ہن معاف کر چھوڑیں، دل چوں معاف کریں پترا۔ دل چوں معاف کیتا جی سردار صاحب۔ اج توں بعد ایہہ لڑائیاں نہ پاویں پیا، ویکھ لا۔ نکی نکی گل دا نتیجہ اینڈ تے نہ نکلدے۔ ٹھیک اے؟ ٹھیک۔